تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ اب میرے ساتھ آپ نے مل کے پڑھنا ہے کہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ ہاتھوں کو بلند کریں۔ غریباں تے یتیماں دا سہارا یا۔ جس کا یہ عقیدہ ہے کہ میرے آقا جو ہے نا وہ سب کا سہارا ہے، اس نے بڑی آواز کے ساتھ مل کے پڑھنا ہے کہ غریباں تے یتیماں دا سہارا۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ قسم رب دی ہے مینوں سب تو پیارا یا رسول اللہ۔ قسم رب دی ہے مینوں سب تو پیارا یا۔ بڑی حسرتی ہے ویکھن دی، بڑا چاہے زیارت دا، بڑی حسرتی ہے ویکھن دی، بڑا چاہے زیارت دا، کدی چمکے نصیباں دا ستارہ یا اللہ۔ کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ۔ کدی چمکے نصیباں دا ستارہ۔ میری کشتی گناواں دے سمندر وچ نہ ڈب جاوے، میری کشتی گناواں دے سمندر وچ نہ ڈب جاوے، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ۔ ملے حسنین دا صدقہ کنارہ یا۔ آواز بلند کہیے سبحان اللہ۔